الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم المرسلين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني حلما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين صدق الله العظيم رمضان مہینہ ہے چلو رب کو منائیں
رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں، بخشش کے طلبگار بنے سر کو جھکائیں۔ رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں، بخشش کے طلبگار بنے سر کو جھکائیں۔ اللہ نے بخشا ہمیں، اللہ نے بخشا ہمیں رحمت کا خزانہ، اللہ نے بخشا ہمیں رحمت کا خزانہ، پھر شکر خدا، پھر شکر خدا مل گیا بخشش کا بہانہ۔ اللہ نے بخشا ہمیں رحمت کا خزانہ، پھر شکر خدا مل گیا بخشش کا بہانہ۔ نیکی سے گناہوں کے، نیکی سے گناہوں کے سبھی داغ مٹائیں، رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں۔ رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں، بخشش کے طلبگار بنے سر کو جھکائیں۔ نادار پڑوسی کی خبر گیر کرے ہم، نادار پڑوسی کی خبر گیر کرے ہم، بے آس یتیموں کے لیے آس بنے ہم۔ نادار پڑوسی کی خبر گیر کرے ہم، بے آس یتیموں کے لیے آس بنے ہم۔ افلاس کے ماروں کو بھی سینے سے لگائیں، افلاس کے ماروں کو بھی سینے سے لگائیں، رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں۔ رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں، بخشش کے طلبگار بنے سر کو جھکائیں۔ اس ماہ مبارک ہے، اس ماہ مبارک کی ہے ارآن سعادت، اس ماہ مبارک کی ہے ارآن سعادت، غفلت کو برے پھینک کے ہو محو عبادت، غفلت کو برے پھینک کے ہو محو عبادت، قرآن کی تلاوت سے معطر ہو فضائیں، قرآن کی تلاوت سے معطر ہو فضائیں، رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں۔ رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں، بخشش کے طلبگار بنے سر کو جھکائیں۔ عاصم یہ مہینہ تو فقط رب کی عطا ہے، ورنہ بنی آدم کی تو فطرت میں خطا ہے۔ عاصم یہ مہینہ تو فقط رب کی عطا ہے، عاصم یہ مہینہ تو فقط رب کی عطا ہے، ورنہ بنی آدم کی تو فطرت میں خطا ہے، ورنہ بنی آدم کی تو فطرت میں خطا ہے۔ اب فرض مسلمان پہ ہوا، اب فرض مسلمان پہ ہوا خود کو تھکائیں، اب فرض مسلمان پہ ہوا خود کو تھکائیں، رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں۔ رمضان کا مہینہ ہے چلو رب کو منائیں، بخشش کے طلبگار بنے سر کو جھکائیں، بخشش کے طلبگار بنے سر کو جھکائیں۔ حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، شہنشاہی اور ہمہ قسم دی بڑائی اللہ رب العزت دی ذات واسطے ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین، امام المتقین،
رہبر کل ہادی کل شمع سبل عبداللہ دے چند دکھیاں دے سجن نبیاں دے سردار ساڈی سب دی دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلوات اللہ علیہ وسلم دی ذات گرامی تے معزز بھائیو بزرگوں پردہ نشین اسلامی روحانی ماؤں بہنوں اللہ رب العزت دا نہایتی فضل و کرم ہے کہ اللہ رب العزت نے ایک مرتبہ پھر ساری زندگی اندر سانو رمضان المبارک دا مقدس مہینہ میسر فرمایا ہے۔ دعا ہے اللہ رب العزت اس ماہ مبارک تو سانو زیادہ تو زیادہ فیض یاب ہون دی توفیق عطا فرمائے۔ معزز بھائیو بزرگوں پردہ نشین اسلامی روحانی ماؤں بہنوں، جو آیت مبارکہ مقدسہ مطہرہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، اس آیت مبارکہ اندر اللہ رب العزت نے شوق عبادت دا شوق و ذوق اس موضوع نو بیان کیتا ہے۔ اللہ رب العزت دی عبادت دے اندر شوق اور ذوق پیدا کرنا انسان دی زندگی دا نہایت ہی قیمتی راز ہے۔ جدی عبادت دے اندر ذوق پیدا ہو گیا، جدی عبادت دے اندر شوق پیدا ہو گیا، جدی عبادت دے اندر جذبہ پیدا ہو گیا، وہ انسان دنیا دے اندر بھی کامیاب ہو گیا، آخرت دے اندر بھی کامیاب ہو گیا۔ دیکھو نا اللہ رب العزت نے جناب موسیٰ علیہ السلام دے نال وعدہ کیتا، فرمایا اپنی امت دے 70 بندے لے کے کوہ طور تے تشریف لے آؤ۔ جناب موسیٰ علیہ السلام اپنی قوم دے 70 بندیاں نو نال لیا اور کوہ طور دی طرف روانہ ہو گئے۔ جناب موسیٰ علیہ السلام بڑی تیزی دے نال اپنے قدم مبارک اٹھاندے جا رہے نے اور کوہ طور دی طرف بڑی تیزی دے نال دوڑ دے جا رہے نے، حتیٰ کہ چلدیاں اپنی امت دے 70 لوگاں نو پیچھے چھوڑ دیتا اور آپ اپنی امت دے لوگاں نو پہلے کوہ طور تے تشریف لے گئے۔ جس وقت پہلے تشریف لے گئے اللہ رب العزت حالانکہ آسمان تے عرش برین تے بیٹھ کے سارا معاملہ دیکھ رہے نے، لیکن پھر بھی پوچھیا وما اعجلک عن قومک یا موسیٰ، اے میرے موسیٰ اپنی امت نو قوم نو پیچھے چھڑ کے آ گئے ہو، خود جلدی کوہ طور تے تشریف لے آئے ہو۔ اے جناب موسیٰ تہاڈی اس جلدی دی وجہ کی ہے؟ جناب موسیٰ علیہ السلام فرماندے نے قال ہم اولائی علی آثاری وعجلت الیک ربی لترضی الہ العالمین، میری امت دے 70 لوگ بھی میرے پیچھے ہی آ رہے نے، وہ بھی پہنچن والے ہی نے۔ میں جلدی اس واسطے کیتی ہے، میں شوق نال اس واسطے آیا، میں ذوق نال اس واسطے آیا، میں جذبے اور ولولے دے نال اس واسطے جلدی حاضر ہویا ہوا وعجلت الیک ربی لترضی الہ العالمین، تاکہ تسی راضی ہو جاؤ، تسی میرے تے خوش ہو جاؤ۔ احباب گرامی قدر پتہ چلیا جو شخص ذوق شوق نہ لاندا ہے، جذبے نہ لاندا ہے، ولولے دے نہ لاندا ہے، پورے شوق نال پورے ذوق نہ لاندا ہے، اللہ رب العزت اس بندے تے راضی ہو جاندے نے، اللہ رب العزت اس بندے تے خوش ہو جاندے نے۔ جدے تے اللہ راضی ہو جائے، جدے تے اللہ خوش ہو جائے، انہوں دنیا اندر ہور کی چاہیے ہے؟ جدے تے اللہ راضی ہو جائے انہوں ہور کی چاہیے ہے؟ جدے تے اللہ راضی ہو جائے او دی دکھ جڑے نے سکھاں اندر تبدیل ہو جاندے نے، او دیاں غمیاں خوشیاں اندر تبدیل ہو جاندیاں نے، او دیاں پریشانیاں آسانیاں اندر تبدیل ہو جاندیاں نے۔ جدے تے اللہ خوش ہو جائے، جدے تے اللہ راضی ہو جائے، پتہ چلدا ہے کہ شوق عبادت رکھن والے تے اللہ تعالیٰ خوش ہو جاندے نے، راضی ہو جاندے نے۔ آئیے ساڈی عبادت دے اندر شوق ہونا چاہیے۔ شوق عبادت کدا نام ہے؟ عبادت دے اندر ذوق کدا نام ہے؟ ساڈی عبادت دے اندر شوق اور ذوق کس طرح دا ہونا چاہیے؟ ولولہ اور جذبہ کس طرح دا ہونا چاہیے؟ آئیے اللہ تعالیٰ دا قرآن سماعت فرمائیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ رب العزت مینوں صحیح معنیاں دے نال شرح صدر دے نال بیان کرن تو بعد سانو ساریاں نوں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے اللہ تعالیٰ دا قرآن سماعت فرمائیے۔
آؤ مسلمانوں میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازاغ دے کاجل والے علم نشرہ دے سینے والے طٰہٰ دی شان والے بدر منیر دے مقام والے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما دے یدین پاک والے قد نرا تقلب وجہک فی السماء دی پیشانی والے وما ینطق عن الہوا دیا پاک بلیاں والے یا ایوہ المزمل دی کالی کمنی والے یا ایوہ المدثر دی چادر اوڑھ کے سونے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے فرمایا جی جی رب جلیل حکم کیے فرمایا کملی والے محبوبہ اپنی زبان نبوت جو اعلان فرما دے میری مکی مدنی سرکار نے اعلان فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ رب ذوالجلال اعلان فرما رہے نے آؤ میری مکی مدنی سرکار سرکار مدینہ دنال محبت پیار دا جذبہ لے کے بیٹھنے والوں میرے رب کریم نے فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ رب کریم نے فرمایا دنیا کائنات اندر بسنے والوں وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ اپنے رب دی طرف رجوع کرو اپنے رب دی طرف رجوع کرو سبقت لے جاؤ اپنے رب دے کولوں مغفرت طلب کرن اندر جلدی جلدی اللہ دے کولوں مغفرت طلب کرو جلدی جلدی اللہ دے کولوں معافیاں طلب کرو اللہ کریم دے کولوں معافی طلب کرن اندر جلدی کرو نا ذرا جلدی جلدی اللہ دے کولوں معافیاں طلب کر لو وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اور جلدی جگر کرو جنت حاصل کرن اندر جدی چڑھائی آسمان و زمین دے برابر ہے جلدی کرو جنت حاصل کرم دے اندر جدی چڑھائی آسمان و زمین دے برابر ہے نا اللہ کریم نے فرمایا اعدت للمتقین اس جنت نو حاصل کرن دی طرف جلدی کرو نا جڑی متقی لوگاں دے واسطے بنائی گئی ہے جڑی پرہیزگاراں دے واسطے بنائی گئی ہے آؤ لوگوں شوق عبادت پیدا کریے ذوق عبادت پیدا کریے نا جدے دل اندر شوق عبادت پیدا ہو جاندا وے جدے دل اندر ذوق عبادت پیدا ہو جاندا وے او دے مشکل کام بھی آسان ہو جاندے نے او دے ناممکن کام نو بھی ممکن بنا دیتا جاندا وے او دیاں پریشانیاں نو بھی آسانیاں اندر تبدیل کر دیتا جاندا وے او دے دکھاں نو بھی سکھاں اندر تبدیل کر دیتا جاندا وے جدی عبادت دے اندر شوق پیدا ہو جاوے جدی عبادت دے اندر ذوق پیدا ہو جاوے جدی عبادت دے اندر جذبہ پیدا ہو جاوے جدی عبادت دے اندر ولولہ پیدا ہو جاوے او دنیا دے اندر او دے دکھاں نو سکھاں دے اندر تبدیل کر دیتا جاندا وے تسی بے شمار مرتبہ جناب زکریا علیہ السلام دا واقعہ سنیا ہے آج میں نویں انداز اندر تواڈے سامنے جناب زکریا علیہ السلام دا واقعہ بیان کرنا چاہنا ہوں جناب زکریا علیہ السلام اکثر مفسرین دا یہ قول ہے کہ جدوں انہاں نے اللہ کریم دے کولوں دعاواں منگیاں جدوں اللہ کریم دے کولوں بیٹے دا سوال کیتا وے جناب زکریا علیہ السلام اس وقت انہاں دی عمر 90 سال ہو چکی ہے جناب خود بھی باہر ہو چکے نے جناب خود بھی بوڑھے ہو چکے نے ضعیف ہو چکے نے انہاں دی بیوی بھی باہر چکی ہے جناب ضعیفہ ہو چکیاں نے بڑی کمزور ہو چکیاں نے ہن جناب بچے دی صلاحیت ختم ہو چکی ہے لیکن جناب زکریا علیہ السلام نے اللہ کریم دی بارگاہ اندر دعاواں کیتیاں نے اللہ کریم نے انہاں دعاواں نو قرآن بنا کے میرے نبی دے سینہ پاک تے نازل فرما دیتا ہوں جناب زکریا علیہ السلام فرما رہے نے فرمایا وا زکریا اذ نادى ربه رب لا تذرني فردا وانت خیر الوارثین جناب زکریا علیہ السلام فرما رہے نے اے کائنات دے پروردگار مینوں کلا نہ چھڈی اللہ مینوں تنہا نہ چھڈی رب لا تذرنی فردا اللہ مینوں تنہا نہ چھوڑی وانت خیر الوارثین اللہ میرا ایمان تے یقین ہے اللہ جی تسی بہتر وارث عطا کرنے والے ہو تسی ہی اچھا وارث عطا کرنے والے ہو اللہ
اللہ جی مینوں بھی اچھا وارث عطا کر دے وہ مینوں بھی بہترین وارث عطا کر دے وہ جناب زکریا علیہ السلام نے جس وقت دعاواں کیتیاں نے رب کریم نے نہیں فرمایا زکریا ہن تے جناب موسم ہی ختم ہو گیا وے زکریا ہن تے تہاڈی عمر 90 سال ہو چکی ہے زکریا ہن تے اولاد لین دا بھی ٹائم ختم ہو گیا وے نا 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 رب کریم نے ایسیاں کوئی بھی گلاں ارشاد نہیں فرمائیاں بلکہ جناب زکریا علیہ السلام نے جس وقت اللہ دی بارگاہ اندر دعاواں کیتیاں نے رب کریم نے فرمایا وَوَهَبْنَا لَهُ يَحْيَىٰ وَأَصْلَحْنَا لَهُ زَوْجَهُ اللہ کریم فرماندے نے دنیا کائنات اندر بسنے والوں اسی جناب زکریا علیہ السلام نو یحییٰ عطا فرما دیتا اسی انہاں دی بیوی نو درست کر دیتا بچہ پیدا کرن دے قابل کر دیتا بچہ پیدا کرن دی صلاحیت پیدا کر دیتی وَأَصْلَحْنَا لَهُ زَوْجَهُ اساں انہاں دی جو جناب بیوی دی اصلاح کر دیتی اسی انہاں دی بیوی دی درستگی کر دیتی اسی انہاں نو بیٹا عطا کر دیتا وے اگلی گل جڑی میری موضوع دے نال مناسبت رکھ دی ہے اگلی گل جڑی میرے موضوع دے نال مطابقت رکھ دی وے جناب اللہ کریم نے فرمایا میں زکریا علیہ السلام نو اولاد کیوں عطا کیتی ہے میں جناب زکریا علیہ السلام دیاں دعاواں قبول کیوں کیتیاں نے میں انہاں دی التجاواں قبول کیوں کیتیاں نے میں انہاں نو رنگ کیوں لگایا وے میں انہاں دی سکی ہوئی وال نو ہرا کیوں کیتا وے کیونکہ رب کریم نے فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین اللہ کریم اعلان فرما رہے ہیں کیونکہ جناب زکریا علیہ السلام نیکی دے کماں دے اندر سبقت لا جان والے سن نیکی دے کماں دے اندر جلدی کرنے والے سن انہاں دی پکار اندر شوق موجود سی انہاں دی پکار اندر جذبہ موجود سی انہاں دی پکار اندر شوق موجود سی انہاں دی دعا اندر شوق موجود سی انہاں دی دعا اندر رغبت الہی موجود سی انہاں دی دعا اندر خشیت الہی موجود سی لوگوں پتہ ہے چلے آؤ اللہ کریم نے جناب زکریا علیہ السلام نو جڑیاں خوشیاں عطا فرمائیاں نے وہ شوق عبادت دی وجہ تو عطا فرمائیاں نے ذوق عبادت دی وجہ تو عطا فرمائیاں نے لہذا چاہنا ہے کہ دنیا دے اندر خوشیاں مل جاون چاہنا ہے کہ دنیا دے اندر آسانیاں ہو جاون چاہنا ہے کہ تیرے دکھاں نو سکھاں دے اندر تبدیل کر دیتا جاوے پھر اپنی عبادت اندر شوق پیدا کر لے اپنی عبادت اندر ذوق پیدا کر لے اپنی عبادت اندر جذبہ پیدا کر لے نماز پڑھیا کر تے شوق نال پڑھیا کر روزہ رکھیا کر تے شوق نال رکھیا کر افطاری کرایا کر تے شوق نال کرایا کر اذان پڑھیا کر تے شوق نال پڑھیا کر پہلی صف اندر آ کے کھڑا ہویا کر تے شوق نال ہویا کر نماز تراویح ادا کریا کر تے شوق نال کریا کر رمضان المبارک اندر قرآن پاک دیاں تلاوتاں کریا کر تے شوق نال کریا کر رمضان المبارک اندر مسجد تے خرچ کریا کر تے شوق نال خرچ کریا کر یتیماں تے خرچ کریا کر بیوہ عورتاں تے خرچ کریا کر تے شوق نال کریا کر جیڑی بھی عبادت کرے ہر عبادت اندر شوق ہونا چاہیے وے ہر عبادت اندر ذوق ہونا چاہیے وے ہر عبادت اندر ولولہ ہونا چاہیے وے میرے پیارے بھائیو جدوں ساڈی عبادت اندر شوق پیدا ہو جائے گا ساڈے دکھاں نو سکھاں اندر تبدیل کر دیتا جائے گا ساڈیاں پریشانیاں نو آسانیاں دے اندر تبدیل کر دیتا جائے گا لہذا آئیے میں سبق دینا چاہنا وا میں لمحہ فکریاں دینا چاہنا وا اپنی عبادت اندر شوق تے ذوق پیدا کریے نا ویکھو جس ہستی دا سی کلمہ پڑھیا وے جس ہستی دا سی کلمہ پڑھ کے مسلمان ہویا او میری مکی مدنی سرکار مدینہ سرور قلب و سینہ عبداللہ دے چند دکھیاں دے سجن نبیاں دے سردار تیرے میرے دل دی بہار سجدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر میں مکی مدنی سرکار دی سینت نو پڑھاؤں اگر اسی مکی مدنی سرکار دے کردار نو پڑھیے میری مکی مدنی سرکار دی ساری زندگی شوق عبادت دے نال لبریز نظر آئے گی میری مکی مدنی سرکار دی ساری زندگی دے اندر تانوں شوق عبادت نظر آئے گا تانوں ذوق عبادت نظر آئے گا میری مکی مدنی سرکار عبادت کر دینے تے شوق نال کر دینے عبادت کر دینے تے ذوق نال کر دینے رکوع کر دینے تے ذوق نال کر دینے قیام کر دینے
تے بڑے شوق نال کردے نے، سجدہ کردے نے تے بڑے شوق نال کردے نے۔ میں تے حدیث مبارکہ دے اندر پڑھیا وے، حضرت ابو حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، ایک مرتبہ میں مکی مدنی سرکار دی رات دے قیام نو ویکھیا وے، مکی مدنی سرکار رات دے وقت قیام کر رہے نے، میں اپنی اکھاں دے نال دیکھیا، میں اپنے کناں دے نال سنیا وے، مکی مدنی سرکار نے عبادت شروع کیتی ہے، رات دا قیام شروع کیتا ہے۔ سنن ابن ماجہ دے اندر روایت موجود ہے، سنن ابی داؤد اندر روایت موجود ہے، میری مکی مدنی سرکار نے قیام شروع کیتا وے، اللہ اکبر کہہ کے قیام شروع کر لیا وے۔ میری مکی مدنی سرکار نے جس وقت قیام شروع کیتا ہے، سورۃ الفاتحہ دی تلاوت کی تھی، سورۃ الفاتحہ مکمل کر کے حضرت ابو حذیفہ بیان کر دینے، حضرت حذیفہ بیان کر دینے، سورۃ الفاتحہ مکمل کر کے میری مکی مدنی سرکار نے سورۃ البقرہ دیا تلاوتہ شروع کر دیتیاں نے۔ جدو سورۃ البقرہ دیا تلاوتہ شروع کیتیاں، میرے دل و دماغ اندر خیال پیدا ہویا وے، یرکعو عند المئہ، کہ میری مکی مدنی سرکار سورہ بقرہ دی 100 آیات دی تلاوت کر کے رکوع اندر چلے جان گے۔ میرے دل اندر ایک خیال پیدا ہو گیا کہ مکی مدنی سرکار علیہ السلام 100 آیات دی تلاوت کر کے رکوع اندر چلے جان گے، لیکن جدو 100 آیات دی تلاوت مکمل ہو گئی، نبی پاک رکوع اندر نہیں گئے نے، بلکہ اپنی قرات نو جاری رکھیا، حتیٰ کہ میں حضرت حذیفہ بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے سورۃ البقرہ دی مکمل تلاوت کر دیتی وے۔ اس بعد جناب مکی مدنی سرکار نے سورۃ النساء دیا تلاوتہ شروع کر دیتیاں نے، سورۃ النساء بھی مکمل پڑھی ہے، سورہ آل عمران دیا بھی تلاوتہ کیتیاں نے۔ تقریباً جناب میری مکی مدنی سرکار نے ایک رکعت دے اندر 5.25 پارے تلاوت کیتے نے، 5.25 پاریاں دی تلاوت کیتی، تلاوت کر کے میری مکی مدنی سرکار رکوع اندر گئے نے، تے تلاوت کس طرح کیتی، قرآن پڑھ دیا جس جگہ تے رحمت والی آیت پڑھ دے اوتھے کھڑے ہو کے اللہ دے کولوں رحمت دا سوال کر دے، جس جگہ تے جناب عذاب دا ذکر آندا اوتھے کھڑے ہو کے اللہ دے کولوں پناہ طلب کر دے، رحمت والی آیت تے رحمت دا سوال کر دے، عذاب والی آیت تے اللہ دے کولوں پناہ طلب کر دے۔ اس حالت دے اندر نبی پاک علیہ السلام نے سورۃ النساء دیا تلاوتہ کیتیاں نے، سورہ بقرہ دیا تلاوتہ کیتیاں نے، سورہ آل عمران دیا تلاوتہ کیتیاں نے۔ پھر میری مکی مدنی سرکار علیہ السلام رکوع دے اندر چلے جاندے نے، رکوع بھی مکی مدنی سرکار علیہ السلام نے بڑا طویل رکوع کیتا وے، بڑا لمبا رکوع کیتا وے، رکوع تو پھر آپ نے سر اٹھایا وے، آپ نے قیام بڑا لمبا کیتا وے، پھر آپ سجدے دے اندر چلے گئے نے، سجدہ بھی بڑا طویل کیتا ہوں، سجدہ بھی بڑا لمبا کیتا ہے۔ دوسری حدیث مبارکہ نو میں نال ملا کے ایک بار سمجھانا چاہنا وا کہ میری مکی مدنی سرکار علیہ السلام نے ساری رات قیام کیتا، ساری رات مصلی تے کھڑے رہے نے، ساری رات اللہ دی عبادت کردے رہے نے۔ جس وقت ساری رات گزر جاندی ہے، نماز دا ٹائم ہو گیا، نماز فجر دا ٹائم ہو جاندا وے، مؤذن نے مسجد دے اندر اذان کہیے، اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ جب مؤذن نے فجر دی اذان کہیے، ایک سوال کرنے والے نے سوال کیتا وے، اے اللہ دے محبوب پیغمبر، تہاڈیاں غلطیاں بھی کوئی نہیں، تہاڈیاں خطاواں بھی کوئی نہیں، تہاڈے تے کوئی گناہ بھی کوئی نہیں، محبوبہ تسی ساری رات کھڑے ہو کے مصلی تے قیام کر لیندے ہو، ساری رات کتاب کے قیام اندر گزار دیندے ہو، ساری رات قرآن پاک دی تلاوت اندر گزار دیندے ہو، محبوبہ دی کی وجہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا، اے میرے پیارے صحابی، اے شوق دی نماز ہے، اے جذبے دی نماز ہے، اے ولولے دی نماز ہے، اے شوق دی عبادت ہے، اے رغبت دی عبادت ہے۔ میں شوق نال کھڑا ہو کے عبادت کرنا وا، میں ذوق نال کھڑا ہو کے عبادت کرنا وا، میں رغبت دے نال کھڑا ہو کے عبادت کرنا وا، کیونکہ مینوں رغبت اختیار کرن دا حکم ہے، فائدہ فرغت فنصب وإلی ربک فرغب۔ اللہ کریم نے مینوں شوق نال عبادت دا حکم دیتا وے۔ میرے پیارے بھائیو، جس نبی دا سی کلمہ پڑھیا ہے، جس ہستی دا سی کلمہ پڑھیا ہے، وہ ساری رات عبادت اندر گزار دیندے، انہاں دی عبادت اندر شوق ایسا وے، انہاں دا شوق عبادت ایسا وے، ساری رات عبادت اندر گزار دیندے نے، ساری رات مصلی تے گزار دیندے نے۔ اس واسطے میں محبت تے پیار نال کہنا چاہنا وا کہ کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں، کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں، کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں۔ دھماں وچ جگ دے پیاں، دھماں وچ جگ دے پیاں، اس دے ہی نام دیاں، کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں۔
پیران دا پیر سونا بے شک نذیر سونا سونا بشیر سونا سب تو آخر سونا خیر الانام مدنی خیر الانام مدنی کوثر دا جام مدنی اچا مقام مدنی خیر الانام مدنی کوثر دا جام مدنی اچا مقام مدنی صفتہ میں کی دسا دسا میں کی صفتہ دسا میں کی صفتہ او دی شان دیاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں مرسل جمیل آیا عادل عدیل آیا حق دی دلیل آیا رحمت دانیر آیا اندھیرے کافور ہوئے دنیا تو دور ہوئے اندھیرے کافور ہوئے دنیا تو دور ہوئے اندھیرے کافور ہوئے دنیا تو دور ہوئے آقا نے پڑھ دسیاں آقا نے پڑھ دسیاں آیتاں قرآن دیاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدنے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں او دے ہی نام دیاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں امام الانبیاء خطیب الانبیاء صدر الانبیاء فخر الانبیاء والی بطحا خیر البرا بدر الدجا شمس الضحا منبع رشد و ہدا سرچشمہ صبر و رضا سجدنا جناب محمد الرسول اللہ کہو صلی اللہ علیہ وسلم ساری رات کھڑے ہو کے عبادت کر دے ہویا مسلح تے ساری رات گزار دیندے انہوں شوق کے عبادت کیا جاندہ ہے انہوں ذوق کے عبادت کیا جاندہ ہے آج اسی نا رمضان دے مہینے اندر بھی ایسی مسجدہ تلاش کرنے ہیں جتے تھوڑا ٹائم لگدا ہوئے جتے 20-30 منٹاں دے وچ 40-45 منٹاں دے وچ نماز تراویح ادا کر لی جاندی ہوئے اسی رمضان اندر بھی لمبا قیام کرن دے عادی نہیں ہیں اسی کہنے چلو اتھے چلیے جتے سورتاں تے تراویح پڑھائیاں جاندیاں نے اور جتے ادھا پارا پڑھیا جاندہ ہے جتے پارے دا ایک پایا پڑھیا جاندہ ہے اتھے چل کے تراویح پڑھنے ہیں تاکہ جلدی فراغت ہو جائے گی نانا میرے بھائیو عبادت اندر شوق پیدا کرو عبادت اندر ذوق پیدا کرو پہمیں 10 کلومیٹر تانوں پیدل چل کے جانا پائے پہمیں سائیکل تے موٹر سائیکل تے جانا پائے ایسی جگہ دا انتخاب کریا کرو جتے عبادت دا شوق ہوئے جتے عبادت دا ذوق ہوئے جتے عبادت دا بلبلہ ہوئے جتے عبادت دا ذوق شوق پایا جاندہ ہوئے ایسی جگہ تے جایا کرو جتے مکمل قرآن پاک سنن دی سہولت موجود ہوئے سنان دی سہولت موجود ہوئے کیونکہ ایک میری محبوب پیغمبر دی سنت ہے میرے آقا کریم علیہ السلام جناب قیام دی حالت اندر 4.25 پارے 5 پارے کھڑے ہو کے ایک کی قیام اندر قرآن پاک دی تلاوت کر چھڑ دے سن ایک کی قیام اندر 2 رکعتاں پڑھ کے ادھی رات گزار دیا کر دے سن میں دعا کرنا جھوم کے آمین کہہ دینا شاہا جمیں دا شوق عبادت نبی پاک علیہ السلام نو سی اللہ ساڑھے دل اندر بھی ہمیں دا شوق عبادت پیدا فرما دے اللہ سانوں بھی انجی عبادت دا شوق پیدا فرما دے سانوں بھی انجی عبادت کرن دی توفیق نصیب فرما دے آؤں مسلمانوں میں عرض کرنا چاہنا ہوں میری مکی مدنی سرکار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے والوں عبادت اندر شوق ہونا چاہیے دے عبادت اندر ذوق ہونا چاہیے دے آؤں میں مکی مدنی سرکار تو بار تواڈے سامنے خلیفہ بلا فصل سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سیرت بھی بیان کرنا چاہنا جناب صدیق اکبر دے دل اندر اونا دے اندر عبادت دا شوق کیسا وے اونا دے اندر عبادت دا جذبہ کیسا وے کس قدر شوق عبادت ہے اونا دے دل اندر کس قدر ذوق عبادت ہے اونا دے دل اندر ایک مرتبہ تیری میری مکی مدنی سرکار مدینہ سرور قلب و سینہ مسجد نبی دے اندر تشریف فرمانے اللہ کریم زیارتہ نصیب فرما دے وے
اللہ کریم تینوں مینوں مسجد نبی دی زیارت نصیب فرما دے وے، اللہ کریم بیت اللہ شریف دیاں حاضریاں نصیب فرما دے وے۔ میری مکی مدنی سرکار مسجد نبی دے اندر تشریف فرمانے، ان صحابہ کرام دا مجمع لگیا ہویا، صحابہ کرام میری مکی مدنی سرکار دے سامنے اس طرح جناب جلوہ افروز نے۔ سرکار مدینہ نے سوال کیتا وے، فرمایا اے میرے پیارے صحابہ کرام، اج کون ہے جن نے تواڈے وچوں نفلی روزہ رکھیا ہوے؟ اج کون ہے جن نے تواڈے وچوں نفلی روزہ رکھیا ہوے؟ سیدنا جناب صدیق اکبر کھڑے ہوندے نے، عرض کردے نے محبوبہ میں سمت الیوم، اج دے دن میں روزہ رکھیا ہے محبوبہ، اج میں نفلی روزہ رکھیا ہے۔ سرکار مدینہ خاموش ہو جاندے نے، دوسری مرتبہ سوال کیتا، عرض کردے نے میرے محبوب پیغمبر نے فرمایا کون ہے جن نے اج کسی مسکین نو کھانا کھلایا ہوے؟ پھر جناب صدیق اکبر کھڑے ہو جاندے نے، عرض کردے نے محبوبہ اج میں مسکین نو کھانا بھی کھلایا ہے۔ پھر جناب دوبارہ بیٹھ جاندے نے۔ سرکار مدینہ نے تیسرا سوال کیتا، فرمایا کون ہے جن نے اج کسی بیمار دی تیمارداری کیتی ہوے، کسی مریض دی عیادت کیتی ہوے؟ پھر جناب صدیق اکبر کھڑے ہو جاندے نے، عرض کردے نے محبوبہ اج میں بیمار دی تیمارداری بھی کر کے آیا ہاں، میں بیمار دی بیمار پرسی بھی کر کے آیا ہاں۔ جواب دیتا تے بیٹھ گئے نے۔ چوتھی مرتبہ سرکار مدینہ نے سوال کیتا وے، سرکار مدینہ نے فرمایا کون ہے جس بندے نے اج کسی مسلمان دی نماز جنازہ ادا کیتی ہوے، کسی مسلمان دی نماز جنازہ اندر شریک ہویا ہوے؟ جس وقت سرکار مدینہ نے یہ سوال کیتا وے، جناب صدیق اکبر پھر کھڑے ہو جاندے نے، عرض کردے نے محبوبہ اج میں ایک اللہ دے بندے دی نماز جنازہ بھی پڑھ کے آیا ہوں، میں کسی بیمار دی تیمارداری بھی کر کے آیا ہوں، میں اج نماز جنازہ بھی ادا کر کے آیا ہوں۔ چاروں مرتبہ جناب صدیق اکبر کھڑے ہوئے نے، جدو نفلی روزے دی گل آئی جناب صدیق اکبر کھڑے ہوئے نے، جدو مسکیناں نو کھانا کھلان دی گل آئی ہے جناب صدیق اکبر کھڑے ہوئے نے، جدو بیماراں دی تیمارداری کرن دی گل آئی ہے جناب صدیق اکبر کھڑے ہوئے نے، جدو کسی بھی بندے دی نماز جنازہ پڑھن دی گل آئی ہے جناب صدیق اکبر کھڑے ہوئے نے۔ نبی پاک علیہ السلام نے جس وقت جذبہ ویکھیا، جس وقت شوق ویکھیا، جس وقت ذوق ویکھیا، جس وقت ولولا دیکھیا وے، میری مکی مدنی سرکار نے فرمایا کہ اے میرے پیارے صحابہ گواہ ہو جاؤ، جس بندے دے اندر اس قدر عبادت دا شوق موجود ہوے، جدے دل اندر اس قدر عبادت دا ذوق موجود ہوے، اس قدر ولولے دا جناب اس قدر عبادت دا ولولا موجود ہوے، جڑا اس قدر محبت نال عبادت کرنے والا ہوے، اس قدر محبت نال ذوق شوق نال اللہ دی عبادت کرنے والا ہوے، حقوق اللہ دے اندر بھی پورا ہوے، حقوق العباد اندر بھی پورا ہوے، میں اللہ دا نبی ہون دی حیثیت نال اعلان کرنا وا ایسے شخص تے اللہ کریم اپنی جنت نو واجب کر دیندا وے۔ ایسی شخص تے اللہ تعالیٰ اپنی جنت نو واجب کر دیندا ہے جس شخص اندر اس قدر عبادت دا شوق موجود ہوے، اس قدر عبادت دا ذوق موجود ہوے۔ پیارے بھائیو پتہ چلیا شوق عبادت رکھن والا بندہ، ذوق عبادت رکھن والا بندہ، عبادت شوق نال کرن والا، ولولے دے نال عبادت کرن والا، اللہ کریم ایسے بندے تے اپنی جنت نو واجب کر دیندے نے اور جہنم نو حرام کر دیندے نے۔ میں پھر دعا کرنا جھوم کے آمین کہہ دینا، شاہا ساڈے دل اندر بھی ان دی شوق عبادت پیدا فرما دے اللہ جی، ساڈے دل اندر بھی ذوق عبادت پیدا فرما دے۔ آؤں مسلمانوں میں عرض کرنا چاہنا ہوں، میری مکی مدنی سرکار مدینہ سرور قلب و سینہ احمد مرتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ماننے والو ایتے جناب صدیق اکبر دی سیرت ہے۔ آؤنا میں تواڈے سامنے خلیفہ ثانی سیدنا جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت کردار بھی پیش کر دیواں۔ جناب عمر بن خطاب کتنا عبادت دا شوق رکھ دینے، کتنی عبادت دا جذبہ رکھ دینے، کس قدر عبادت دا ولولہ رکھ دینے۔ میں حدیثیاں کتاباں اندر پڑھیا وے، سیدنا جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نماز فجر مسجد نبی دے اندر پڑھا رہے نے۔ فجر دی جناب نماز اندر ابو لؤلؤ فیروز مجوسی اے جناب منبر دے قریب جناب چھپ کے کھڑا وے، جدوں جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جناب چھپے ہوئے نے، اے جناب اے مصلی تے کھڑے نے، ابو لؤلؤ فیروز مجوسی چھپیا ہویا وے، حضرت عمر بن خطاب تے حالت نماز اندر حملہ کردا وے، حالت نماز اندر حملہ کردا وے، حملہ کر کے جناب عمر بن خطاب نو زخمی کر دیندا وے۔ ایتھے میں محبت والی ایک بات کرنا چاہنا، کون ہے کہ اج جناب
جناب ابو لؤلؤ فیروز مجوسی نے حضرت عمر بن خطاب تے نماز دی حالت اندر حملہ کیوں کیتا وے؟ کیونکہ دنیا جان دی سی کہ بغیر نماز دی حالت اندر کوئی بھی عمر بن خطاب تے حملہ نہیں کر سکتا، کوئی بھی عمر بن خطاب دا مقابلہ نہیں کر سکتا۔ نماز دی حالت تو بغیر جنگ اندر کوئی عمر بن خطاب دے سامنے کھڑا نہیں ہو سکتا، کوئی عمر بن خطاب دے سامنے تیراں دے نال مقابلہ نہیں کر سکتا، تلواراں دے نال مقابلہ نہیں کر سکتا، جناب نیزیاں تے برچھیاں دے نال مقابلہ نہیں کر سکتا۔ اس واسطے باغیاں نے، اس واسطے بدبختاں نے حالت نماز دا سہارا لیا، نماز دے اندر عمر بن خطاب نو زخمی کیتا وے۔ میں جڑی گل عرض کرنا چاہنا ہوں، سیدنا جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جدوں حالت نماز اندر زخمی ہو جاندے نے، ذرا پہلی صف دے قریب آئے، حضرت عبد الرحمن بن عوف دا ہاتھ پکڑیا وے، ہاتھ پکڑ کے مصلی تے کھڑا کر دیتا ہوں۔ حضرت عمر بن خطاب بے ہوشی دی عالم اندر زمین تے گر جاندے نے، جس وقت زمین تے گرے نہ حضرت عمر بن جناب خطاب حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے جلدی جلدی نماز مکمل کیتی وے۔ نماز مکمل کر کے حضرت عمر بن خطاب نو اٹھایا گیا وے، اٹھا کے انہاں دے گھر منتقل کر دیتا گیا۔ جدوں انہاں دے گھر منتقل کیتا گیا وے، حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ چلدے چلدے آئے نے، حضرت عمر بن خطاب دی تیمارداری واسطے آئے نے، قریب آ کے کہندے نے اصلا عمر، اصلا عمر، اے عمر بن خطاب دے قریب بیٹھن والو لوگوں میں ہاتھ بن کے تواڈے سامنے گل کراں گا، اے گل بڑی قیمتی جناب توجہ نال سنن والی ہے۔ حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں جناب انہاں دے کر گیا ہوں، انہاں دے کر جا کے دروازہ کھٹکھٹایا، اندر آن دیاں اجازتاں مل گئیاں، میں اندر جا کے دیکھیا ہوں حضرت عمر بن خطاب لیٹے ہوئے نے، انہاں نے سوال کیتا ہوں، فرماندے نے اصلا عمر، کیا عمر بن خطاب نے نماز ادا کر لئیے؟ جواب ملیا اے جناب مسور بن مخرمہ تسی ویکھ رہے ہو کہ جناب عمر بن خطاب زخمی ہون دی حالت اندر زمین تے لیٹے ہوئے نے، چرپائی تے لیٹے ہوئے نے، تسی دیکھ رہے ہو انہاں دی حالت بڑی ناساز ہے، اے کیویں نماز پڑھ سکدے نے؟ حضرت مسور بن مخرمہ فرماندے نے گل میری سنیا جے توجہ دے نال، حضرت مسور بن مخرمہ فرماندے نے جدوں حضرت عمر بن خطاب بیدار ہو جاون، جدوں انہاں نو تھوڑا جہا افاقہ ہو جاوے، جدوں اکھاں کھولن، انہاں نو نماز فجر یاد کروایا جے، انہاں نو نماز یاد کروایا جے، میرا یقین تے ایمان کہندا ہے عمر بن خطاب نو اتنا خوف اپنے زخمی ہون دا نہیں ہوئے گا، اتنا ڈر اپنے زخمی ہون دا نہیں ہوئے گا، اتنی فکر اپنی زخمی ہون دی نہیں ہوئے گی جتنیاں فکرہ عمر بن خطاب نو نماز دے ضائع ہو جان دیاں ہون گیاں، جتنیاں فکرہ جناب عمر بن خطاب نو نماز دے ضائع ہون دیاں ہون گیاں، اتنیاں فکرہ عمر بن خطاب نو زخمی ہون دیاں نہیں ہون گیاں۔ لہذا جدوں بھی عمر بن خطاب بیدار ہون انہاں نو نماز یاد کروایا جے۔ لوگوں اے تو تینوں مینوں سبق ملیا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے نے کہ اتنا فکر حضرت عمر بن خطاب نو اپنے زخمی ہوندہ نہیں ہوئے گا جتنا فکر انہاں نو نماز دے چھوٹ جاندہ ہوئے گا، نماز دے ضائع ہو جاندہ ہوئے گا۔ حالانکہ جان بوجھ کے نماز نہیں چھڑی، زخمی ہون دی وجہ کر کے نماز چھٹی ہے، لیکن پھر بھی دوسرا بندہ گواہی دے رہا ہے کہ انہاں نو اتنی فکر، اتنی پریشانی، اتنا دکھ اپنے زخمی ہوندہ نہیں ہوئے گا جتنا دکھ انہاں نو اس بات دا ہوئے گا کہ میری فجر دی نماز رہ گئی، میری نماز ضائع ہو گئی، میری نماز چھٹ گئی۔ میرے بھائیو انہوں ذوق عبادت کیا جاندہ ہے، انہوں شوق عبادت کیا جاندہ ہے۔ میں محبت نال سوال کرانگا، میں اپنے آپ نو شامل کر کے پوچھنا چاہنا، میں ضمیر تو فیصلہ لینا چاہنا، کیا اسی بھی پریشان ہوئیاں؟ کدے سانو بھی پریشانیاں ہوئیاں نے؟ کدے ساڑی فجر دی نماز رہ گئی ہوئے، ساڑی ظہر دی نماز رہ گئی ہوئے، ساڑی عصر دی نماز رہ گئی ہوئے، ساڑی مغرب دی یا عشاء دی نماز رہ گئی ہوئے؟ کدے اسی بھی پریشان ہوئے ہوئے یار ساڑی ظہر رہ گئی ہے، ساڑی عصر رہ گئی ہے، ساڑی مغرب رہ گئی ہے، ساڑی عشاء رہ گئی ہے؟ کدے اسی بھی پریشان ہو گئے ہوئے، کدے اسی بھی نادم ہو گئے ہوئے، کدے اسی بھی شرمندہ؟ اسی کیوں نہیں نادم ہوندے؟ ساڑے کان تے کیوں نہیں جو رنگ دی؟ اسی کیوں نہیں پریشان ہوندے؟ سانو کیوں نہیں دکھ لگدا؟ سانو کیوں نہیں تکلیف ہوندی اپنی نمازاں دے ضائع ہوندی؟ کیونکہ ساڑے اندر بھائیو ذوق عبادت نہیں، ساڑے اندر شوق عبادت نہیں، ساڑے
اندر عبادت دا جذبہ نہیں، ساڈے اندر عبادت دا ولولہ نہیں، ساڈے اندر عبادت کرن دا شوق تے ذوق نہیں، اسی پڑھی تڑی نماز پڑھنے ہاں، اسی پڑھی تڑی نماز پڑھنے ہاں، اسی پج نس کے نماز پڑھنے ہاں، اسی مگروں لان واسطے نماز پڑھنے ہاں۔ اگر ساڈے اندر ذوق عبادت ہوے، ساڈے اندر شوق عبادت ہوے، یاد ہے وہ جنہ اندر شوق عبادت ہوے، حضرت امام حسن بصری سب کہہ دو رحمت اللہ علیہ، حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ، انہاں دے بیٹے سن، انہاں دا نام سی بشر بن حسن بصری رحمت اللہ علیہ۔ انہاں دی سیرت اندر میں سیر اعلام النبلاء ایک تاریخ دی کتاب دے اندر پڑھیا ہے، امام ذہبی رحمت اللہ علیہ لکھ دے نے حضرت بشر بن حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے، لوگو 50 سال دی زندگی دے اندر کوئی ایک نماز ایسی نہیں جڑی میں پہلی صف اندر بیٹھ کے نہ پڑھی ہوئے۔ 50 سالہ اندر کوئی ایک نماز ایسی نہیں جڑی میں بغیر پہلی صف تو ادا کیتی ہوئے، نہ پڑھن دی گل نہیں کر رہے۔ ہر نماز 50 سالہ اندر میں پہلی صف دے اندر کھڑے ہو کے پڑھیے، انہوں شوق عبادت کیا جاندہ ہے، انہوں ذوق عبادت کیا جاندہ ہے۔ حضرت امام اعمش سب کہہ دو رحمت اللہ علیہ، اعمش نہ عربی دے اندر انہوں کیا جاندہ ہے جنہاں دی نظر کمزور ہوئے، جنہوں کم نظر آندہ ہوئے، تھوڑا نظر آندہ ہوئے۔ حضرت امام اعمش انہاں دا اصل نام سی سلیمان بن مہران رحمت اللہ علیہ۔ اے اللہ دے سامنے اتنا روندے سن، اتنا گڑگڑاندے سن، اتنی رو رو کے عبادت کردے سن کہ آخری عمر اندر جا کے نا انہاں دی بینائی ختم ہو گئی، نظر آنا بند ہو گیا۔ پھر لوگاں نے انہاں نو امام اعمش کہنا شروع کر دیتا، پھر امام اعمش دے نام تو ہی مشہور و معروف ہو گئے۔ حضرت سلیمان بن مہران المعروف امام اعمش رحمت اللہ علیہ فرماندے نے، لوگو 40 سال دی زندگی دے اندر ایک نماز میں نہیں پڑھ سکیا، باقی پوری 40 سالہ زندگی دے اندر کوئی بھی نماز میری قضا نہیں ہوئی، ایک نماز میری قضا ہوئی ہے پورے 40 سالہ اندر۔ اے گل کوئی چھوٹی موٹی نہیں، اے گل کوئی عام جی نہیں، میرے ورگا بندہ نہیں کر سکتا، اسی نہیں کر سکتے دعویٰ کہ ساڑی 10 دنوں دے اندر ایک نماز بغیر جماعت تو پڑھی ہے، باقی ساری نمازاں سی جماعت نال پڑھیاں نے، کیونکہ ذوق شوق عبادت نہیں ہے پیارے بھائیو۔ حضرت امام اعمش فرماندے نے 40 سالہ زندگی دے اندر ایک نماز میری قضا ہوئی ہے، ایک نماز میری چھوٹ گئی، باقی نمازاں میں کدے قضا نہیں کیتیاں۔ اول وقت پہلی صف اندر کھڑے ہو کے نماز ادا کرنا۔ ایک پوچھن والے نے پوچھا، امام صاحب جڑی ایک نماز تہاڈی قضا ہوئی سی او دے قضا ہون دی وجہ کی سی، او تسی کیوں قضا کر بیٹھے؟ حضرت امام اعمش رحمت اللہ علیہ فرماندے نے اس دن میری والدہ محترمہ فوت ہو گئیاں سن، میں اپنی ماں دے کفن دفن دا انتظام کر رہا سا، اس کفن دفن دے انتظام اندر میری نماز ضائع ہو گئی، میری نماز رہ گئی۔ اے میری زندگی دا 40 سالاں دے وچوں ایک ہی واقعہ ہے کہ میری نماز رہ گئی، نماز قضا ہوگی جڑی میں بعد اندر پڑھی، اس تو علاوہ 40 سالاں اندر میں کوئی بھی نماز قضا نہیں کیتی۔ انہوں شوق عبادت کیا جاندہ ہے، انہوں ذوق عبادت کیا جاندہ ہے۔ میرے محترم اور پیارے بھائیوں، حضرت محمد بن منقدر رحمت اللہ علیہ بہت بڑے محدث گزرے نے، انہاں دا کرانا بڑا عظیم و شان کرانا، انہاں دا کر بڑا عظیم و شان کر ہے۔ اللہ کریم ساڈے کرانوں میں ایویں دا گھر ہی بنا دے۔ پہلے میں دعا کروانا، اللہ کریم ساڈے گھرانوں میں دا گھر بنا دے، ساڈے گھرانے نوں میں دا گھرانہ بنا دے۔ پتہ کتنا پیارا گھرانہ سی، یہ دنیا دے اعتبار نال سہولت یاب نہیں سی، دنیا دے اعتبار نال کوئی بھی سہولت نہیں سی انہاں دے گھر اندر، نہ کوئی جناب واشنگ مشین، نہ جوسر مشین، نہ ایئر کولر، نہ واٹر کولر، نہ اے سی، نہ سردیاں واسطے ہیٹر، ایسیا کسی بھی چیزاں دا انتظام نہیں۔ ایک کم انہاں دے گھر اندر موجود ہے جس کم دی وجہ تو ایک گھرانہ عظیم و شان گھرانہ بن گیا، ایک گھرانہ سب تو اچھا گھرانہ بن گیا، ایک گھرانہ سب تو پیارا گھرانہ بن گیا۔ وہ کم کیڑا سی؟ اس گھرانے نے، اس گھر دے اندر 3 افراد رہندے نے، ایک حضرت محمد بن منقدر رحمت اللہ علیہ، دوسری انہاں دی ہمشیرہ، تیسری انہاں دی والدہ محترمہ۔ تے کیسا پیارا ماحول بنایا سی، عشاء دی نماز پڑھ کے رات دے پہلے حصے اندر حضرت محمد بن منقدر رحمت اللہ علیہ انہاں دی ہمشیرہ مصلی تے کھڑیاں ہو جاندیاں، رات دا ایک حصہ خوب رو رو کے گڑ گڑا کے مصلی تے گزار دیندیاں۔ جدوں رات دا ایک حصہ گزر جاندا اپنی ماں نوں بیدار کر دیاں، خود سو جاندیاں، انہاں دی والدہ محترمہ
مسلح تے آ کے رات دا دوسرا حصہ قیام کر دیاں، رو رو کے گڑ گڑا کے اللہ دے سامنے دعاواں تے التجاماں کر دیاں، نفل و نوافل پڑھ دیاں، قرآن پاک دی تلاوت کر دیاں۔ جدو رات دا دوسرا حصہ ختم ہو جاندا، ماں جی اپنے بستر تے چلیاں جاندیاں، حضرت محمد بن منقدر رحمت اللہ علیہ نو جا کے اٹھا دیندیاں، انہاں نو بیدار کر دیندیاں۔ پھر رات دا تیسرا حصہ جدو تک فجر دی اذان نہیں سی ہوندی، حضرت محمد بن منقدر رحمت اللہ علیہ مصلی نہیں سی چھڈیا کر دے۔ اللہ کریم ساڈے گھر دے ماحول نوں انج دا ماحول بنا دے، اللہ کرے ساڈے گھر بھی انج دے گھر بن جاون۔ رات دا کوئی حصہ نہیں ایسا جڑا عبادت تو خالی ہوے، کوئی حصہ رات دا ایسا نہیں جڑا عبادت تو خالی ہوئے۔ پہلے حصے اندر ہمشیرہ اللہ دی عبادت کر رہی ہے، دوسرے حصے اندر ماں اللہ دی عبادت کر رہی ہے، تیسرے حصے اندر بیٹا نوجوان کھڑا ہو کے اللہ دی عبادت کر رہے ہیں۔ اور ایمانداری نال دسو، جس گھر دے اندر عبادت دا اتنا شوق تے ذوق تے ولولہ تے جذبہ ہوئے، اس گھر اندر پریشانی آ سکتی؟ بولو اس گھر اندر دکھ آ سکتے، مصیبتاں آ سکدیاں؟ ساڈے گھراں دی کڑ کڑ کیوں نہیں مکدی؟ دکھ کیوں نہیں مکدے؟ لڑائیاں کیوں نہیں مکدیاں؟ جھگڑے کیوں نہیں ختم ہوندے؟ میاں بیوی دا جھگڑا، اولاد دا جھگڑا، سس نو دا جھگڑا، ہاں جی سسر دا جھگڑا، آپس اندر بھراواں دے جھگڑے، خلیش بازی آپس دے اندر، جناب سارے معاملات، رزق دی بے برکتی، پیسے دی بے برکتی، گندم اندر بے برکتی، آٹے اندر بے برکتی، پیسے اندر بے برکتی، کمائی اندر بے برکتی، سویر شام لڑائی لڑائی، جھگڑا جھگڑا، فتنہ تے فساد، 24 گھنٹے لڑائی جھگڑے دے اندر، ذہنی تناؤ دے اندر گزردے نے۔ بچا کیے ساڈے گھراں دا ماحول اس طرح دا ماحول نہیں جویں دا ماحول اللہ نو چاہیدا ہے، جویں دا ماحول اللہ دی ذات گرامی نو مطلوب ہے۔ اگے ساڈے گھر دا ماحول اونج دا ماحول بن جائے جویں حضرت محمد بن منقدر دے گھر دا ماحول ہے، تے میں پورے وثوق نال کہنا ساڈے گھراں دے وچوں پریشانیاں ختم ہو جاون، دکھ ختم ہو جاون، مصیبتاں ختم ہو جاون، لڑائیاں ختم ہو جاون، جھگڑے ختم ہو جاون، میاں بیوی دے معاملات درست ہو جاون، ساس نو دے تے جناب نو سسر دے معاملات درست ہو جاون، باپ بیٹے دے، ماں تی دے معاملات درست ہو جاون، پراواں دے معاملات درست ہو جاون، رزق اندر برکتاں آ جاون، روزی اندر برکتاں آ جاون، جڑی کمائی اسی کریے اس کمائی اندر برکتاں آ جاون۔ اگر اسی چاہنے ہاں یہ ساریاں چیزاں سانو میسر آ جان، پھر سانو عبادت اندر شوق پیدا کرنا ہوئے گا، عبادت اندر ذوق پیدا کرنا ہوئے گا۔ تو تواڈے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آخری حدیث مبارکہ ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے، حدیث کرسی ہے، اللہ تعالیٰ فرماندے نے یبن آدم تفرغ لی عبادتی املأ قلبک غنن و یدیک رزقا۔ اللہ فرماندے نے اے آدم دے بیٹے، میرے سامنے دل نو خالی کر کے، دنیا دیاں فکراں اپنے دل چو کڈ کے، دنیا دیاں ساریاں مصروفیتاں اپنے دل چو کڈ کے جدوں میرے سامنے کھڑا ہوویں، صرف میرے نال تار ملایا کر، صرف میرے نال تعلق جوڑیا کر، پوری یکسوئی دے نال، پورے ذوق نال، پورے شوق نال، پورے جذبے اور ولولے دے نال میری عبادت کریا کر۔ اللہ جی ملے گا کی؟ اللہ پاک فرماندے نے ذوق شوق نال عبادت کرنا تیرا کام ہے، میں اللہ کریم تیرے دل نو غنی کر دیاں گا تے تیرے ہتھاں نو رزق نال بھر دیاں گا۔ تیرا دل غنی کر دیاں گا تے تیرے ہتھاں نو رزق نال بھر دیاں گا۔ اج کیڑا بندہ ہے جڑا چاہندا ہے کہ میرے کول رزق نہ ہوے؟ ہر بندہ ہی چاہندا رزق ہوے، روزی ہوے، پیسہ ہوے، دولت ہوے، مکان ہوے، کوٹھی ہوے، بنگلہ ہوے، محلات ہون، ہر بندہ ہی چاہندا کہ میں پیسے والا بن جاواں۔ او بھائی پیسہ حاصل کرنے واسطے جناب رشوت لینا ہے، سود لینا ہے، حرام خوری دا کام کرنا ہے، چوریاں کرنا، ڈکیتیاں کرنا ہے، زکات نہیں دیندا، عشر نہیں دیندا، پیسہ حاصل کرنے واسطے ٹھگیاں مارنا، یتیماں دے مالاں نو ہڑپ کرنا ہے، پیسے والا بننے واسطے پتہ نہیں کی کچھ کرنا ہے۔ پیسے والا بننے واسطے کدے اللہ پاک دی عبادت بھی کر کے ویکھ، اللہ بھی راضی ہوئے گا، دنیا اندر تانوں رزق دی بھی فراوانی عطا فرما دے گا۔ دو کام ہون گے، دنیا میں سور جائے گی تے بولو آخرت بھی سور جائے گی۔ کرنا کیے؟ عبادت اندر شوق پیدا کرنا ہے۔ جو کچھ سنیا سنایا اللہ تعالی عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔